معنا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الامين امداد کن ازل جغم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھیا صلاۃ و سلام علیکہ یا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دا پکیزہ جماعت المبارک دا اجتماع جس دے اندر میں گناہگار بھی حاضر ہاں آپ احباب بھی حاضر ہو احباب بخوبی واقف ہو اسی حضور تاجدار صداقت خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر شروع کیتا 2 جمعے ہو گئے اسی ہجرت رسول صلی اللہ علیہ وسلم شروع کی تھی تو ماہ رجب شریف دا مہینہ بھی شروع ہو گیا ہے اگلا جمعہ 26 فروری بروز جمعہ المبارک 13 رجب دا یارے ہے 13 رجب نو حضرت مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دی ولادت با سعادت بھی ہے تو سنی نہیں جڑا حضور دا معراج نہ منے تو معراج النبی صلی اللہ علیہ وسلم دا مہینہ بھی آگے ہے تو انشاءاللہ العزیز میں آج جمعہ مبارک دے اندر جڑا موضوع اسی شروع کیتا ہے حضور تاجدار صداقت دا انہوں پائے تکمیل تک لے کے جان دی کوشش کرنا تو آج انہوں ایتھے وینڈ اپ کر گئے تو اگلے جمعے انشاءاللہ اسی اپنے موضوع دے مطابق چلیے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کی تھا یہ او قرآن دی آیت ہے جس آیت دے اندر حبیب کریم صلی اللہ علیہ وسلم اپنے یار غار حضرت تاجدار صداقت نو تسلی دے رہے حضور فرماتے نے لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر ساڑھا رب ساڑھے نال ہے ساڑھا رب ساڑھے بولو ساڑھا رب ساڑھے نال ہے ہر مقام تے نبی کریم علیہ السلام ہجرت دی راتی تاجدار صداقت نو تسلیاں دیندے جا رہے صدیق غم نہ کر ساڑھا رب ساڑھے نال ہے پچھلے جمعے احباب نے سنیا کہ ہجرت دی رات تاجدار صداقت عامر بن فہیرہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جو جا رہے تے جاندے ہیں معبد دی کلی ویچ بھی میرے نبی نے پھیرا پایا ہے او ککھاں دی کلی لکھاں دی بن گئی نبی پاک علیہ السلام ہن او کلی تو نکلے تے اگے دا سفر جاری ہے ادھر حضور علیہ السلام دی جان دے دشمناں نے اعلان کیتا ہے کہ جڑا حضور علیہ السلام تے تاجدار صداقت نو پکڑ کے لے کے آوے گا 100 اونٹ انعام دیواں گے کئی بندے انعام دی لالچ دے اندر میرے نبی پاک علیہ السلام دا قصد کر کے ارادہ کر کے حضور علیہ السلام نو لبن واسطے نکلے لیکن ناکام رہے ان نکلن والیاں دے وچ ایک ہور بندہ بھی نکلے ہے جدا نام کتاباں والیاں سوراقہ بن مالک لکھے کسے آ کے سوراقہ بن مالک نو آکھیا کہ تیری سواری بڑی تیز دوڑ دی ہے تیز رفتار والی سواری ہے تے تو جانا تے تو پکڑ کے لے کے آ 100 اونٹ تینوں انعام ملے گا سوراقہ بن مالک نو پھر کسے خبر دین والے نے خبر بھی دیتی کہ اسی ویکھے ہے او دریا دے کنارے کو 3 آدمی جا رہے ہیں میں دور تو انہاں دا پرچھاواں ویکھیا ہے
تے سراقہ بن مالک نے انہاں دی گل ٹال دیتی، کہنے لگا جنہاں دی تسی گل پہ کردے ہو نا اے او نہیں، اے کوئی ہور نے، اے گل کیتی کیوں؟ تاکہ اے نہانو پک نہ ہو جائے تے کدھر آپ ہی نہ نکل جان، میں جاواں گا تاکہ 100 اونٹ مینوں ہی نہ ملے گا۔ اتھوں اٹھیا تے سراقہ بن مالک گھر آ کے تے اپنی لونڈی نو کہنے لگا میں چلے ہاں، رات نو میری اونٹنی سواری تیار کر کے تے پہاڑ دے پچھلے پاسے لے کے آ جائیں۔ سراقہ بن مالک دی لونڈی رات نو اونٹنی تیار کر کے پہاڑ دی بیک سائڈ تے لے گئی، اتھوں تیار ہویا، سواری تے بیٹھا تے سواری دوڑا دیتی۔ جدو سواری دوڑاندہ جا رہا تے سراقہ بن مالک کہندا میں اتنا قریب پہنچ گیا نبی پاک علیہ السلام دے کہ میرے نبی اونٹ تے سواری تے بیٹھ کے قرآن دی تلاوت کر دے جا رہے تے میں اتنا قریب پہنچ گیا کہ قرآن پڑھن دی آواز میرے کنا وچ آ رہی ہے، میرا ماہی قرآن پہ پڑھ دے، اج مسجد دا امام قرآن پڑھے تے سینہ ٹھر دے، قاری قرآن پڑھے تے سینہ ٹھر دے، تے جدو او ماہی جیتے تے قرآن نازل ہویا، جدو آپ قرآن پڑھ دا ہوئے گا کفیت کی ہوئے گی۔ سراقہ بن مالک کہندا میرے کنا چ آواز آئی، میں اتنا قریب پہنچ گیا، سواری دوڑاندہ ہی تردا آ رہا کہ میں پکڑ کے لے جاؤں گا تے 100 اونٹ مینوں ہی نہ ملے گا۔ ابو بکر صدیق دی نظر جنے ونے سراقہ بن مالک تے پہ گئی، اکھاں چ اتھرو آ کے تے رو کے کہندے مدینے والے آ پکڑے گئے کون ہے؟ دے والی نے فرمایا ابو بکر رونا، ابو بکر غم نہ کری، میرا رب ساڈے نال ہے۔ میرے نبی نے ابو بکر صدیق نو تسلیاں دتیاں، میرے آقا نے فرمایا صدیق کیوں رونا ہے؟ عرض کیتی کملی والے میں اپنی جان دی پرواہ نہیں کردا، سونیا مینوں میری فکر نہیں، مینوں تے تیری فکر ہے، کملی والی میں تے تہاڈے تو پیا رونا وا۔ میرے آقا نے فرمایا ابو بکر رونا، عرض کیتی سونیا جے میں اپنی فکر کردا، کملی والی میں ادھی رات تیرے نال نہ تردا، جے میں اپنی فکر کردا، سونیا میں سب دے منہ تے اڈی نہ رکھدا، کملی والی جے میں اپنی فکر کردا، اپنی اولاد نو تیری نوکری تے نہ لادا، سونیا میرا تے خاندان تیریاں نوکریاں پیا کردا ہے۔ کون ہے؟ دے والی نے فرمایا ابو بکر فکر نہ کری، میرا رب ساڈے نال ہے۔ سراقہ بن مالک سواری دوڑاندہ لگایا رہیا، جدو قریب آیا میرے نبی نے دعا کی تھی، زمین پھٹ گئی، سراقہ بن مالک دی سواری زمین دی اندر دس گئی، ہاتھ جوڑ کے معافی پیا منگدا ہے، سونے معاف کر دے، میرا نبی کڈا رحمت للعالمین ہے۔ میرے نبی نے سراقہ بن مالک نو معاف کیتا، سواری زمین جو باہر آ گئی، جدو سواری زمین جو باہر آئی تے مڑ دوڑاؤں میرے نبی دے قریب آ رہا، سواری پھر زمین چ دس گئی، دوجی باری میرے نبی نے دعا کی تھی، سواری باہر آ گئی، مڑ سواری دوڑاؤں میرے نبی والا رہا، تیسری باری سواری پھر زمین دے اندر دس گئی، جدو تیجی باری معاملہ ہویا، ہاتھ جوڑ کے معافی پیا منگدا ہے۔ کون ہے؟ دے والی نے فرمایا تو میری جان دا دشمن بن کے آ گیا ہے، تو مینوں پکڑنے آ گیا ہے، میں تے تیرے ہاتھاں دے وچ ایران دے بادشاہ دے کنگن پیا ویکھنا۔ علامہ صاحب اگے آ جاؤ، ماشاءاللہ جی، سیال کوٹ تو علامہ محمد فیضان آسی صاحب آپ تشریف لے، اللہ کریم آپ دانا بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اے رات دے رابطے دے اندر نے جی، ماشاءاللہ تشریف لے۔ توجہ، میرے آقا فرمایا تو مینوں پکڑن آ گئے ہیں، میں تے تیرے ہتھاں وچ ایران دے بادشاہ دے کنگن پیا ویکھنا۔ اج لوگ کہندے نبی نو کاندے تے پیچھے دی خبر نہیں، اج کنگن آئے تے نہیں تے میرے نبی خبر پہلے ہی دے دیتی ہے۔ اتنی بات کیتی تے سراقہ بن مالک کہندا سونیا معافی دے دیو، تے کہندا سونیا امان لکھ کے دے دیو، آپ بھی واپس جانا، جیڑا رستے چوں آندا ہوئے گا انہوں بھی نال ہی لے جاواں گا۔ نبی پاک علیہ السلام نے امان لکھ کے دے دیتی سراقہ بن مالک نو۔ توجہ فرماؤ،
ہن امان لے کے تر گیا مکہ فتح ہویا تے مقام جیرانہ دے موقع تے میرے نبی بیٹھے مقام تھے او تے سراقہ بن مالک آ کے میرے نبی دا کلمہ پڑھیا او امان جڑی میرے آقا نے لے کے دیتی سی نال ہی لے کے آئے تے ادھر حضور علیہ السلام ظاہری طور تے دنیا تو پردہ کر گئے کون ہے دے والی دا مثال ہویا حضرت عمر بن خطاب دا دور حکومت آیا آپ دا دور حکومت آ گیا سراقہ بن مالک بیماری ہو گئے لوگی پتہ لینا واسطے آ رہے جیڑا بھی پتہ لینے ہوندہ تے روندہ واپس جاندہ ہے کہتا لگ دے کہ دا آخری ویلا آ گئے سراقہ بن مالک نے بچنا نہیں جیڑا بھی پتہ لینے ہوندہ روندہ واپس جاندہ ہے کہ سراقہ بن مالک کہتے نے روو نا اجے موت نہیں ہونی کسی آگیا سراقہ موت کیوں نہیں ہونی کہ سراقہ بن مالک کہتے نے میرے نبی نے فرمایا ہے تیرے ہاتھاں دے وچ ایران دے بادشاہ دے کنگنے آنگے جدوں تک کنگن نہیں آ سکتے ادوں تک موت بھی نہیں آ سکتی کنگن آنگے تے مڑ موت آوے گی کنگن آن گئے تھے بولو بولو کنگن آن گئے تھے پھر ہی موت آوے گئے دے کنگن نہیں آئے میرے آقا فرمایا سی تیرے ہاتھاں میں ایران دے بادشاہ دے کنگن ہون گئے پھر حضرت عمر بن خطاب نے جدو ایران فتح کیتا نا تے لیا کے کنگن پوائے حضرت سراقہ بن مالک نو ہن ذرا جملے تے غور کریا جے شریعت کہندی ہے سونا مرد تے حرام ہے کنگن سونے دے سن پر سراقہ بن مالک نو کسے نے نہیں آکھیا کہ تو کنگن کیوں پائی پھرنا ہے انہوں نے پتا سی جے گل کیتی تے جواب اے یونا تو چپ کر جا منو ماہی نے آپ ہوائے نے منو مدینے والے ماہی نے اسے بات یاری پتا تو لان کے دے عاشق ہومی تے عشق کماوی تے دل رکھی مانگے پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار غلامیں او کر جانی باغ بہارا منصور جے چک سولی جانے تے جڑے واقف کل اسرارا سر سجدیاں اے نہ چکی یہ باہو تے پاوے کافر کے ہزارہ میرے نبی ہے تم یہ کہ گزر گئے لو بھی توجہ فرماؤ ان ہجرت ارادی سرکار جا رہے تابعدار صداقت میرے نبی دے نال جا رہے ادھر مدینہ طیبہ والے نو خبر مل گئی کہ حضور آ رہے نے تے کچھ لوگ سن جنہ مکے آ کے ماہی ویکھ کے کلمہ پڑھے ہے پر مدینے دے زیادہ لوگ اونے جنہ ماہی ویکھے ہی نہیں جدو میرے نبی دی خبر مل گئی نا حضور آ رہے نے تے مدینے دے لوگ رو دی آ کے چوک وچ کھلو جانا ماہی پہ آوندا ہے یار دا دیدار کرنے واسطے استقبال کرنے واسطے مدینہ طیبہ دے لوگ آ کے چوک وچ کھلوندے نے تے کون ہے دے والی دیاں راواں ویکھ کے کہندے نے رستہ اڈیکاں او میں دل بر اپنے نام اے محلے اونچے تے چڑھ کے او جس ویلے دل کالی پاوے تے میں روواں ماہی دا دیدار کرنا جدو دھوپ چڑھ جانی نا واپس تر جانا آپو اپنے گھراں جس دیاڑے میرے نبی کریم علیہ السلام دی سواری قریب آئی نا اس دن سارے آپو اپنے گھر ہی سن انتظار کر دے تر گئے لیکن کتاباں وچ ملدا ہے کہ ایک یہودی اپنے گلے دی چھت تے چڑھے ہے انہیں دوروں ویکھیا نا تے میرے نبی دے مکھ تے نظر پے گئی سی یہودی پر جدوں ماہی ویکھیا تے رہ نہیں سکیا تے مدینے والے نے کر کے منہ کر کے کہندا او مدینے والے ہو
جدیاں راما ویکھدے سو ماہی نیڑے آ گیا جے او ماہی آ گیا جے سارے مدینے والے تیاری کی تھی تیار ہو کے بڑے بھی آ رہے تھے بچے بھی آ رہے کون ہے دے والی دی سواری قریب آ رہی تے مدینے دے لوگ آ کے کہندے نے کدی آؤ غریباں دے محلے یا یہ نہیں یار گونج پہ جے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ جمعہ دا دیاڑا قبولیت دا ویلا ہے اکھا بند کر کے مدینے دا تصور لے لاؤ ہو سکتے ہیں اج مدینے والا یا بھی آئے گونج پا کے پڑھ لو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا یہ نہیں یار سارے پڑھو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگارا میں تیرے راہ ملے یا مدینہ طیبہ والے میرے نبی دیا راما پہ ویکھدے نے کون ہے دیوالی دی سواری قریبی آ گئی کتابہ کے ملتا ہے ابو بکر صدیق نے لباس میرے نبی برگا پایا ہے جنہ ویکھیا میرا نبی انہاں نوں تے پتا ہے پر جنہ نبی ویکھیا نہیں کوئی جا کے میرے نبی دی سواری دیا باغاں پیا پکڑدا ہے کوئی جا کے ابو بکر صدیق دے ہاتھ پیا چمدا ہے ابو بکر صدیق نوں پتا لگ گیا ہے تے مینوں بھی نبی پہ سمجھ گئے نے ابو بکر صدیق نے اپنی چادر لے کے میرے نبی دے سایہ کر دیتا تے سایہ کر کے کہتے مدینے والیو میں نبی نہیں میں تے نبی دا غلام یہ تے بکھری گل نال رکھ کے یار نے رنگ اپنا چڑھا لیا میں نبی نہیں نبی دا غلام یا رسول میں نبی نہیں میں نبی دا غلام ہاں یہ وکری گل یار نے نال رکھ کے رنگ بولو رنگ اچھا بھی رنگ چڑھ دا کہ نہیں چڑھ دا یہ میں اگے بھی کئی بار سنا حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ لے آگے نہ پرونے بے ٹیمیں لنگر کھانے چ لنگر نہ ہوئے تے سامنے سی تندور والا انہیں جلدی نہ روٹیاں پکائیاں سالن بنایا تے لیا کے حضرت خواجہ صاحب دے پرونے دے سامنے رکھے پرونے روٹی کھا دی تے پرونا تر گیا تندور والا برتن لین آیا تے حضرت خواجہ باقی باللہ فرماندے نے لے بھئی مانگ کی مانگنا ہے مانگ تے این کر کے ہاتھ جوڑ کے کہندا سونیو رب دا دیتا سارا کچھ ہی ہے بس دعائی کرے آجے آپ نے فرمایا پرونا باقی باللہ دا سامبے تے خالی تر جانا ہی اینج نہیں جان دینا مانگ کی مانگنا ہے لو بھی ہن تندور والا منگن لگا ہے تے جڑا باقی باللہ دا پرونا ہووے انہوں سامبے جڑا تندور والا تے گوانڈی ہوئے باقی باللہ دا منگن دی جاج تے آپ ہی آ جاندی ہے گوانڈی سی نا تے پھر منگن دی جاج تے آئی گئی نا حضرت خواجہ صاحب نے فرمایا مانگ کی مانگنا ہے تے تندور والا کہنا سونے منگن لگا ما دے دے آجے خواجہ باقی باللہ نے فرمایا مانگ کی مانگنا ہے تے تندور والا کہنا سونے منوں بھی باقی باللہ بنا دیو آپ نے فرمایا میں تے راتاں جاگ کے مالک دی بارگاہ چوں مقام لیا ہے تو کہنا تینوں چند کڑیاں چ باقی باللہ بنا دیا عرض کی دل مالا تسی فرمایا مانگ تے میں مانگ لیا ہے ہن میں خالی نہیں جانا حضرت خواجہ باقی باللہ نے بازو پکڑیا تے کمرے چ لے گئے تے جا کے اپنے حجرے دا دروازہ بند کر لیا دن آپ دے حجرے دا دروازہ بند رہا دن تو بعد دروازہ کھول کے باہر آ رہے لوگوں کو سمجھ نہیں آ رہی تندور والا کون ہے باقی باللہ کون ہے جامع مسجد
तलवारे मदीना च बैठने वालियो ते किरदो नवाज तो आने वालियो ईमानदारी ना दसिया जे जेड़ा दिन रात बाकी बिल्ला दे नाल कमरे च गुजार लवे ओदे ते रंग बाकी बिल्ला दा चढ़दा है जिन्ने 3 रातां ते 3 दिन घर विच मेरे नबी नाल गुजारे ने ओदे ते रंग मेरे नबी नहीं चढ़िया कौनैन वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम दा रंग चढ़िया ताजदार सदाकत थे लो भी रात हिजरत दी है हुन मदीना तैयबा दे लोग वेख के हैरान ताजदार सदाकत ने अपनी चादर लेके मेरे नबी ते साया कर दिता हुन हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी सवारी तो करीब आ रही ते बड़े बड़े चौधरी भी आए सन नबी पाक दा इस्तकबाल करन माल वाले दौलत वाले जायदाद वाले जो रोज ही आके चौक च खलोंदे सन ना उन्हां दे विच एक नौजवान आके खलोंदा जिहदा नाम हजरत अबू अयूब अंसारी है जो आके खलोना ना ते जिन्हां कोल माल सी दौलत सी कोठियां सन उन्हां पूछया अयूब अंसारी तू किधर आया है फरमाना मैं भी नबी नूं लैण आया मैं भी माही लैण आया मैं सोने दा इस्तकबाल करन आया ते माल दे दौलत वालियां ने ताने मारने उन्हें कहना जा घर चला जा असी माल ते दौलत वाले नबी साडे घर परौना बन के आवेगा साडे कोल बड़ा माल है साडे कोल बड़ी दौलत है तू किधर नबी नूं लैण आया है उन्हें हजरत अबू अयूब अंसारी नूं ताने मारने ते अयूब अंसारी भी कहते होणगे आ गया सोना कमली झुम मार के जिदिया रावा बड़े वेखते रह गए आ गया सोना कमली झुम मार के जिदिया रावा बड़े वेखते रह गए ते माड़िया दा परौना है साडा नबी ताजा वाले खड़े वेखदे माड़िया दा परौना है साडा नबी ताजा वाले खड़े वेखदे रह गए ताना मारे हजरत अबू अयूब अंसारी नूं आप रोंदे घर चले गए जाके कुली दे अंदर ना मुसल्ला बिछा लिया ते रोई जा रहे सजदे च सर रख के या अल्लाह तू ते जानना है ना मैं तेरे यार ना सच्चा प्यार करना तेरे माही ना सच्ची मुहब्बत करना ते जे किधरे तेरा माही मेरे वेड़े आ जाए रो रो के दुआवां पे करते हैं इधर मेरे नबी दी सवारी तुरदी आ रही मदीने दे सरदार जाके मेरे नबी दी सवारी दियां बागां पे पकड़दे ने सुनिया साडे वेड़े आ जाओ कमली वालिया साडा परौना बन के आ जा मेरे आका ने फरमाया मेरी सवारी दियां बागां छड़ दियो मेरी सवारी अमूर मिन अल्लाह मेरी सवारी जानदी है मैं किदे बूबे ते जाना है मेरे आका ने फरमाया मेरी सवारी दियां बागां ना पकड़ो कौन है दिवाली दी सवारी चली चली अबू अयूब अंसारी दे दरवाजे ते मारे आ गई किसी ने दरवाजा खड़काया अबू अयूब मारे आ जा वेख कमली वाला परौना बन के आया वेख भाई ओदे बूहे ते सवारी मेरे नबी दी आ गई लो भी तवज्जो फरमाओ हुन कौने दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना तैयबा आ गए वेला गुजरदा रहा ताजदार सदाकत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हर वेले मेरे नबी दी खिदमत च रहना ये होवे जड़ा बचपन दा यार है हर मुकाम ते मेरे नबी दे नाल है हुन हदीस पाक च आउंदा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने किताब च मिलदा ज़ाहरी तौर ते दुनिया तो पर्दा कीता मेरे नबी दा ज़ाहरी तौर ते विसाल हो गया ते फिर जिदी बचपन दी यारी होवे जड़ा हर वेले यार दा मुख वेख के रहंदा होवे फिर ओदा दिल कदों लगदा होवेगा जो मेरे नबी ने ज़ाहरी तौर ते दुनिया तो पर्दा कीता ताजदार सदाकत दा दिल नहीं लगदा अबू बकर सिद्दीक से आपा जे बैठ के कहंदे ने तुर गए यार ओ मुहब्बतां वाले इते नाल ही ले गए हासे ओ दिल नहीं लगदा यार मोहम्मद हुन जाइए केड़े पासे
ابو بکر صدیق دا میرے نبی تو بغیر دل نہیں لگدا صحابہ کہتے مسجد نبی چ بیٹھے آئے ہونا ابو بکر صدیق نے اٹھ کے مسجد نبی چ باہر آ جانا تے آ کے مدینے دے چوک وچ کھلوتے آ رہنا سارا دن ابو بکر صدیق نے روندے آ رہنا جدوں شام نو گھر جانا تے گھر والے پوچھنا کتھوں آئے ہو تے رو کے کہنا میں تے ماہی اڑیکدا رہیا میں تے نبی کریم دیاں لاواں ویکھدا رہیا کدھر میرا یار تے میرا ماہی آ گئے ابو بکر صدیق دا میرے نبی تو بغیر دل نہیں لگدا دنے بھی روندے تے راتی بھی روندے نے صحابہ کہتے نے کدے کدے مسجد نبوی چ نماز پڑھانے آنا ابو بکر صدیق دے سینے چوں انج آواز آوندی ہے جویں پانی پیا ابلدا ہے آپ دے منہ مبارک دے وچوں بھجے گوشت دی خوشبو آوندی ہے کسے آکھیا ابو بکر تیرے چہرے چوں بھجے گوشت دی خوشبو آوندی ہے فرمایا بھجے گوشت دی نہیں کون ہے دے والی دی جدائی وچ میرا کلیجہ ہی جل گیا ہے ابو بکر صدیق دنے بھی رونا تے راتی بھی رونا کہ رو رو کے کہتے نے تر گئے وہ سانو کلیاں چھڑ کے تے پاگے وچ فکراں وہ پاٹی نیر پرانی واگر وہ ٹنگ گئے وچ ککراں میرے نبی دی جدائی وچ ابو بکر دا دل نہیں لگدا اما عائشہ فرماندیاں نے ایک دیاڑے میرے بابا جان نے ٹھنڈے پانی دے نال غسل فرمایا پہلے نبی دا بھی چھوڑا ہے جدوں ٹھنڈے پانی دے نال غسل کیتا طبیعت ہور نسادی ہو گئی ابو بکر صدیق دی طبیعت نہیں سنبھل رہی لوگ ابو بکر صدیق دا پتہ لینے آ رہے تے نبی دا یار نبی کریم دی جدائی وچ پیا روندا ہے حضرت مولا علی بھی پتہ لین واسطے ہے حضرت مولا علی آج تو پتہ لینے ابو بکر صدیق دا آ گئے ابو بکر صدیق نے مولا علی دا ہاتھ چوم کے سینے لا لیا تے سینے لا کے کہتے نے علی انہاں ہتھاں نال نبی نو غسل دتا علی میں بھی تور چلے انہاں ہتھاں دے نال مینوں بھی غسل دینا مسلمان اما عائشہ اپنے باپ دے قریب بیٹھیاں نے اس بیٹی دے دل دی کی کفیت ہوئے گی جدا باپ آخری ویلے ایویں دیاں گلاں کردا ہوے گا ابو بکر صدیق فرماتے نے کہ رات خواب وچ نبی کریم دی زیارت ہو گئی میرے آقا نے فرمایا ابو بکر تیرا مینوں ملن نوں دل نہیں کردا عرض کیتی کملی والیا راتاں بھی روندیاں گزردیاں نے سونیا دن بھی روندیاں گزردے نے کون ہے دے والی فرمایا ابو بکر آ جا میرا تینوں ملن نوں بڑا دل پیا کردا ہے اما عائشہ اپنے بابے دے کول بیٹھیاں نے ابو بکر صدیق اما عائشہ نو فرمایا بیٹی ذرا قریب آ جا میں تینوں چاندی وری وصیت کرنی نے اما عائشہ کہدیاں نے بابا جی کیڑیاں وصیتاں نے نبی دا یار کہدا تیے میں تر چلیا بیٹی جڑیاں دو چادراں میں اپنے جسم تے پائیاں نے انہاں چادراں نو دھو کے مینوں کفن پہنا دیا نے اما عائشہ کہدیاں نے بابا جی اسی نواں کفن بھی لے آ سکنے ابو بکر کہدے بیٹی نا میں تے تر چلیا بیٹی نویں کپڑے تے زندہ لوگاں واسطے ہوندے نے بیٹی انہاں چادراں نو دھو کے مینوں کفن پوا دیا نے ابو بکر صدیق اپنی بیٹی نو وصیت پہ کر دے نے تے مولا علی نو آواز ماری علی جدوں میری روح نکل جائے علی مینوں غسل تے کفن دے کے جنازہ پڑھا کے نبی دے روزے تے لے جایا نے میری چار پائی سرکار دے روزے تے بار رکھ کے آکھیا نے سنیا بچپن دا یار آئے کملی والیا جوانی دا یار آیا ہے سنیا تیرا غار دا یار آیا ہے کملی والیا تیرا بازار دا یار آیا ہے حضرت مولا علی بھی رو رہے اما عائشہ بھی رو رہیاں ابو بکر صدیق اپنی بیٹی نو کہتے بیٹی آج کیڑا دیاڑا ہے عرض کیتی بابا اج پیر دا دیاڑا ہے
ابو بکر کہتے بیٹی میں دعا کرنا میرا عجی وصال ہو جائے میرے یار دا بھی وصال پیر دے دیاڑی ہویا ہے میرا بھی دل کردہ میرا بھی وصال پیر دے دیاڑی ہو جائے اما عائشہ اپنے بابے دے قریب رو رہیاں ابو بکر صدیق نے وصال فرمایا آپ نو غسل تے کفن دے کے عمر فاروق نے جنازہ پڑھایا ابو بکر دی چار پائی لے کے میرے نبی دے روزے دے بار لے آگے رکھی آواز ہماری سنیا بچپن دا یار آئے کملی والیا جوانی دا یار آیا ہے جدو میرے نبی دے روزے دے بار ابو بکر دی چار پائی کتابہ چملدہ میرے نبی دے روزے دا دروازہ کھلیا میرے آقا دے قبر مبارک جو آواز آئی ادخل الحبیب الى الحبیب جے میرا یار آیا ہے میرے یار نو یار دے نال ملا دیا میرا یار آیا پھر یار نو یار دے بولو بولو یار نو یار دے تاجدار صداقت دی قبر مبارک میرے نبی کریم علیہ السلام دے روزے وچ بنائی گئی جتھے میرے نبی پاک علیہ السلام دا کندہ مبارک ہوتے تاجدار صداقت دا سر مبارک ہے وہ جوندی جانے بھی یار دی برابری نہیں کی تھی روزے وچ جا کے بھی یار دی برابری نہیں کی تھی وہ لیٹی یار دے نال ہے میرے نبی پاک علیہ السلام دے روزے دا دروازہ کھل گیا اندروں آواز آئی پھر یار نو یار دے جو حیات نبی دے ہیں منکر تے دسو روزے چوکون پھر بولیا سی تے جے کملی والا نہیں زندہ دسو دروازہ پھر کس نے کھولیا سی آواز آئی پھر یار نو یار دے نال ملا دے ہو وہ یار آج بھی یار دے نال لیتے ہیں نہ اوتھے ساما ہویا نہ ایتھے ساما ہویا ہے آج بھی جاؤ پھر جا کے تاجدار صداقت نو بھی سلام کرنا پہندا ہے واہ مدینے والے آ میں تیری یاری تو صدقے جاواں میں تیری یاری تو صدقے جاواں ایک کہنے دے بیلی نے کھڑی دا بابا دے کہہ گیا ہے تو لجپال وہ پریتا والا ایتے اسی مسکین نمانے وہ تو نہ جانے ساتوں لجپالا ایتے دوجا کون سجانے جن نہیں جنگا تے پھر دسو روزے چو بعد کنے ماری ہے میرے نبی نو مردہ کہن والے ہیں اس تو پہلے تو آپ ہی مر جا میں نو جان دی پرواہ نہیں گال نہ کرنا تے گزارا نہیں ہوتا میں تے کہنا ہونا شالا ککھ نہ روینا وابیاں دا تے وابی ایک نہ روے پاکستان اندر تے لکھ صبح مرے لکھ شام مرے تے میلہ لگا روے قبرستان اندر لاشاں رلن اینا دیاں اتے سڑکاں دے تے کفن لبے نہ کسے دکان اندر تے نہ تی جمے نہ پت جمے اونترے جانے دو جہان اندر میرے نبی نے مردہ کہن والے نا اسا توانو نہ مار دیاں گے تسی میرے نبی نے مردہ کہن دے ہو ایک گروہ ہے ایک ہور ہے جڑا بسترہ جو کہ گلی گلی جاندہ ہے پنڈ پنڈ جاندہ ہے تے میرے استادہ پھر ایک شیئر سنایا تے استاد صاحب فرماتے نے چکا کے بسترہ سرتے پھرا کے اس طرح سرتے کروں کڑے نکمے نو پراواں یا رسول اللہ اجے سوجی بھی نہیں پوج دی اے پوج جاندہ اے پہلائی
جدوں میں شب رات دا حلوہ پکاواں یا رسول اللہ۔ عزیزان گرامی قدر ساڈا انہاں نال کوئی تعلق نہیں، ساڈا عشق تے ایمان تے عقیدہ ہے وے میرا نبی کل بھی زندہ سی، میرا نبی آج بھی زندہ ہے، میرا نبی کل بھی زندہ سی، میرا نبی بولو بولو میرا نبی، میرا نبی، میرا نبی زندہ، نبی تے دیوانے بولو میرا نبی آج بھی زندہ ہے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم؟ لو بھی نالے تے چندہ دو تے نالے پھر زندہ نبی دی ڈال کے نات پڑھی ہے، نہیں دینی تو سبحان اللہ ہے کہ نہ پڑھنا لیے، نالے چندہ دے جاؤ تے نالے میرے نبی دے دوارے دی خیر منگی جاؤ، جڑی ہر جمعے مانگ دے ہو میں تے ہر کڑی مانگنا، ہر سا نہ مانگنا، کیونکہ میں تے پلیے مصطفیٰ کریم علیہ السلام دے ٹکڑے ہوتے ہیں، دن رات نبی کریم علیہ السلام دا لنگر کھانا تے گلی گلی تے نگر نگر جا کے آواز لانا، صدا وسدا ربے تیرا دوبارہ یا یہ جو نہیں یار ہاتھ بلند کر کے اکھا بند کر کے مدینے دا تصور لے لو، جدا صدقہ کھا دے اس ماہی دے دوارے دی خیر بھی منگی جاؤ، آج بھی کسے دے دوارے تے ایک منگتا آگے گھر دا مالک 10 روپیے کاٹ کے منگتے دی تلی دے رکھے تے ہاتھ بلند کر کے کہتا تمہیں جیویں تیرے پتر بھی جین تیری تیاں بھی جین تیرا خاندان بھی جیویں، جڑے منگتے نو ایک بار دئیے وہ تے انہی دعاواں دینا ہے، اسی تے صبح بھی نبی دا لنگر کھانے راتی بھی نبی دا صدقہ کھانے، اسی پھر کیوں نہ یا کہ یہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا یہ جو نہیں یار مجھے پا دیو صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، جتے ہوتے غریباں دا گزارا یا لا کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے ملا نو مان اور ڈالراتے دنالے ہیں ریالاتے سنیانو صرف تیرا سہارا یا سنی مانا متراد جو کیا کہ سنیا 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 نو صرف تیرا سہارا یا لبئی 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 لبئی۔ اللہ کریم نے بارگاہ وچ دعا ہے، اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے۔ بچے اوپر چلے جاؤ۔